اللہ فرماتے ہیں اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، سونے محبوبہ میں رب العالمین نے تو آڈے تے قرآن پاک نازل فرمایا، اور اس قرآن اندر اللہ ذوالجلال نے اپنے بندیاں دا تذکرہ فرمایا، عرشاں والے اونا دیاں نشانیاں تے اونا دے اوصاف کی نے۔ اللہ فرمان دینے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا وعلی ربهم یتوکلون۔ اچھی سبحان اللہ کہنا، محبت دے نال کہنا، اور سبحان اللہ کہنا اللہ دی ذات پاک واسطے۔ کیوں؟ اور ذات پاک کے ایک دفعہ آکھو گے، دو دفعہ آکھو گے، کئی مرتبہ آکھو گے اللہ تو پاک ہے، اللہ تو پاک ہے، اور ذات واقعی رب ذوالجلال دی قسم پاک ہے۔ رب اپنے فرشتیاں دے اندر بہ کے تیرا تذکرہ کر دے، اے مکی مسجد دے باہر جناب اس میدان تے اللہ ذوالجلال دے بندے، اللہ فرما دینے میرے بندے تے میریاں بندیاں میرا قرآن سنواتے ہوندے نے، قدم قدم تے سبحان اللہ ہوندے نے، قدم قدم تے میری یاد پہ کر دے نے، اللہ دے فرشتے ہوندے نے، عرشاں والے انہاں نو صلہ تے انعام کی دے نے۔ فرمایا فرشتیوں گواہ ہو جاؤ، انہاں میری پاکی بیان کی تھی، انہاں میری حمد بیان کی تھی، انہاں میری صفت و ثنا بیان کی تھی، میں اللہ ذوالجلال نے انہیں کلمے دی برکت دے نال انہاں نو گناہاں تو پاک تے صاف کر کے رکھ دے۔ اس واسطے کنجوسی نہ کرے آجے۔ اللہ فرمان دینے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا وعلی ربهم یتوکلون۔ اللہ فرمان دینے اے مومن میں اللہ نے ایمان والے اندر تذکرہ کیتا ہے، اے دی اندر تین نشانیاں میں اللہ فرمان دینے اذا ذکر اللہ وجلت قلوبهم، میرے بندے دی پہلی نشانی کی ہے اللہ دا ذکر کرنے والا میرا بندہ، میری یاد اندر اپنی زندگی گزارنے والا میرا بندہ میرا ذکر کر دے یا میرا ذکر سندا ہے۔ رب ذوالجلال دی قسمیں الحمدللہ بھی کہنا اللہ دا ذکر ہے، سبحان اللہ بھی کہنا رب دا ذکر ہے، الحمدللہ بھی کہنا اللہ دا ذکر ہے، لا الہ الا اللہ بھی کہنا اللہ دا ذکر ہے۔ اے جڑا قرآنی اللہ ذوالجلال دا ذکر ہے، فرمایا میرے بندیاں کل جدوں میرا ذکر کیتا جاندا ہے اللہ فرمان دینے واجلت قلوبهم، میرے بندیاں دے دل پھس جاندے نے، دل دہل جاندے نے، اونا دے جسمہ تے کپ کپی تاری ہو جاندی ہے، اپنے رب نہ ان اپنا رابطہ تے کنیکشن جوڑ لیندے نے۔ اللہ دوسری نشانی کی ہے، فرمایا ہوا اذا تلیت علیہم آیاتہ
آیاتہ زادتہم ایمانا، جنہوں میرا قرآن پڑھیا جاندا ہے، میرے قرآن دی تلاوت کر دے میں یا میرا قرآن سن دے میں، میریاں آیتاں نو ویندے میں، انہاں دے ایمان بھی ود جاندے میں، انہاں دے دلاں دے نخار بھی پیدا ہو جاندا ہے۔ اندازہ نہیں کیتا اللہ دی رحمت نہ رمضان نہ پیارا مہینہ، اے دے اندر قرآن بھی اساں پڑھے آئے، رب دا قرآن اسی نماز تراویح دے اندر بھی سنے آئے۔ قسمتاں والے جنہاں کئی قرآن اللہ دی رساوات ختم کیتے میں، قرآن دن پڑھیا رات پڑھیا، مسجد دے اندر پڑھیا، اپنی دکان تے اپنے مکان دے اندر پڑھیا، نو بھی پڑھ دی، ساس بھی پڑھ دی ہے، شورا بھی پڑھ دا، دماد بھی پڑھ دا۔ حان علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تكسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان۔ اوے قرآن اتنی برکت والا من میرے شہید قائد شہید ملت علامہ حبیب الرحمن یزدانی شہید آکھیا کر دے، اور قرآن جی دی قسمت دے اندر آ گیا، او تے بڑی کامیاب ہے، قرآن جی دی زندگی مقدر دے اندر آ گیا، او تے بڑی خوش نصیب ہے۔ اور صاحب دل کی اندر اور جی دے ہاتھ قرآن حدیث ہوئے، او دی قسمت دی کیریس ہوئے، تے جی دے ہاتھ وچ مسلم بخاری ہے، او دے کولت دولت ساری ہے۔ قرآن دی برکت، نبی دے فرمان دی برکت ہے۔ ویکھو جتھے جتھے الحمدللہ تحت نگاہ قرآن و سنت دا مرکز ہے، محبت پیار دی فضا قائم ہے، رب دا قرآن سن واسطے صاحب قرآن علیہ السلام دا فرمان سن واسطے آئے ہو۔ اللہ تیجی اللہ دو تیسری نشانی کی ہے، اللہ فرمان دینے وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ۔ انہوں تکلیف ہوندی ہے، کوئی مصیبت ہوندی ہے، کوئی کسے پریشانی دا سامنا کرنا پیندا تے اپنے رب تے توکل کر دے میں، اپنے اللہ دی ذات تے بھروسہ رکھ دے میں۔ اللہ تی چوتھی نشانی کی ہے، فرمایا الذین یقیمون الصلاۃ، نمازاں بھی مومن پڑھ دے میں، رحمان والا صبح دی پڑھدا تے زور دا انتظار کردا ہے، رحمان والا زور پڑھدا تے اثر دا انتظار کردا ہے، رحمان والا اثر پڑھدا تے مغرب دا انتظار کردا ہے، رحمان والا مغرب پڑھدا تے عشاء دا انتظار کردا ہے۔ اللہ فرماندے نے مومن دی نشانی اے وے، رحمان دے بندے دا وتیرا اے وے، اذان سندا تے رب دے گھر وچ اپ تشریف لے آوندا ہے۔ اللہ پنجویں نشانی کی ہے،
فرمایا وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ میں انہوں مال دیتا میں انہوں دولتاں دیتیاں میں روپے پیسے دی ریل پھیل عطا فرمائے تے میرے رستے دے اندر اللہ ذوالجلال دے رستے دے اندر خرچ کر دائے کتے اپنے مالوں مسجداں تے لگاؤں ہے کتے مدرسیاں دی زینت بناؤں ہے کتے شہریاں کرواؤں ہے کتے افطاریاں کرواؤں ہے کتے حافظ قرآن واسطے بڑیاں بڑیاں اور نعمتاں اویسا کر دے کتے اپنے بیگانے یتیماں مسکیناں دا خیال رکھ دائے اللہ اے پانچ نشانیاں اپنے مومن بندے دیاں بیان کیتیاں میں عرشاں والیا انہاں نوں ملنا کی ہے اللہ انہاں دا مقام کی ہے فرمایا اولئک هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرة ورزق کریم اچھی کیا دیو کام تا نہیں مک گیا کیونکہ مکسر جہاں ٹائم ہے نا تے تسی اجے ٹھنڈے ٹھنڈے جیو میں مغرب تو بعد بھی اور عشاء تو بعد بھی 2 پروگرام کر کے ہیں اللہ دی رحمت نہ اور ایمی تھکاوٹ تو آڈا الحمدللہ دیدار کر کے ساری تھکاوٹا اللہ دی رحمت نہ دور ہو گئی اتنا جمع غفیر ہے اللہ جن نے آئے نے تیرے بندے تے تیریاں بندیاں انہاں دا اونا اپنی رحمت نہ مقبول و منظور فرما لے اللہ مومن بندے ہمیں انہاں نو درجات کی دیتے ہمیں اللہ فرمان دینے اولائک هم المؤمنون حقا لهم درجات عند ربهم انہاں دے درجے نے اللہ دے کول تے اللہ کنج انہاں دے مقام نے فرمایا ومغفرۃ ورزق کریم اللہ فرمان دے میں انہوں جنت دے اندر پاکیزہ رزق بھی عطا کرانگا اللہ فرمان دے میں انہوں دی معافی دا بھی اعلان کر دیاں گا یہ 9واں سپارہ تے ایک اور قرآن دا مقام سن لو 18واں پارہ رمضان تے قرآن دا بہت گہرا تعلق ہے میرا دل کر دے میں کثرت نہ رب دا قرآن پڑھدا جاواں کیونکہ جماعت دے خطیب نے وقت بڑا مختصر دیتا ہے میں تھوڑے وقت اندر اللہ ذوالجلال دے قرآن دیا چڑیاں لگا کے رکھ دیا اللہ فرمان دینے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا على ازواجهم او ما ملكت ايمانهم فانهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فاولئك هم العادون والذین هم لأماناتهم وعهدهم راؤون والذین هم على صلواتهم يحافظون ساری چیزاں دا تذکرہ فرما کے اللہ نے آخر اندر کی بیان فرمایا اولئک هم الوارثون اللہ فرمان دینے میرے مومن بندے دی نشانی ہے رحمان دے بندے دی نشانی ہے او اللہ تے بھی ایمان لے آندا ہے اللہ دے فرشتیاں تے بھی ایمان رکھدا ہے مومن میرا بندہ آخرت تے بھی ایمان لے آندا ہے تے پہلیاں کتاباں تے پہلے نبیاں تے بھی ایمان رکھدا ہے تے اور او دی نشانی کی ہے الذین هم فی صلاتہم
خاشعون مومن بندہ رحمان دا بندہ جیڑا ہے اپنی نماز اندر خشوع خضوع اختیار کردا ہے مومن نو پریشانی ہوندی ہے کسے قبر تے نہیں جاندا پریشانی ہوندی ہے کسے اور چوکھٹ دروازے تے نہیں جاندا مومن نو پریشانی ہوندی ہے مکی مسجد دے دروازے کھول کے مسجد کلیم تے صف تے کھلو جاندا ہے اے مکی مسجد دے وچ آن والیا قرآن و سنت دیا پروانیاں مت والیا ہن تے ویلا اے چند دن تے چند کڑیاں میں جو اللہ دی رحمت نہ ساڈے تے اللہ نے نازل فرمائیاں میں کہ تے راتاں نو اٹھ اٹھ کے اپنے رب نو منایا کر رونا نہیں ہوندا رون والا چہرہ ہی بنا کے اپنے خالق مالک دا ترلا ماریا کر نماز اندر کھلویا کر اپنے آپ نو روایا کر سارے دار چھڈ کے رحمان دے بندے دی نشانی سن لے اج کر کے اللہ اکبر کہہ کے سینے تے ہاتھ بن لیندا ہے تے آندا کی ہے اللہ اکبر اللہ اکبر نماز نیت لیندا ہے تے پردہ کی ہے اللہم باعد بینی و بین خطائی کما بات بین المشرق والمغرب اللہم نقنی من الخطایا کما ینقی الثوب الابیض من الدنس اللہم اغسل خطایایا بالماء والثلج والبرد نال روندا پیا ان سبحاندا پیا ہنجو رب دے سامنے کھڑاندا پیا جسم ہلدا ہے تے میرے آقا فرماندے نے جس بندے دا دل جسم اللہ ذوالجلال دے سامنے ہل جائے اللہ زندگی دے سارے گناہاں تے اپنی رحمت دا قلم پھیر دیندے نے اے رب دے سامنے کی ہوندا اے جڑی باعد بینی میں تواڈے سامنے پڑھی ہے اللہ میرے گناہاں تو مینوں انج دور کر دے جویں مشرق تو مغرب دا فاصلہ ہے اللہ میرے گناہ انج دھو دے جویں دھوبی کپڑا سفید میل کچیل تو کر دیندا ہے اللہ میرے گناہ پانی نال دھو دے برف نال دھو دے اولیاء نال دھو دے تے کتے ہوندا سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک اپنے گناہ رکھ لے رب دیاں صفتاں کرن لگ پیندا تیری بھی عادت ہے اللہ معاف کرے میری بھی عادت ہے کدے کولوں منگنا ہوئے او دیاں تعریفاں کرنا او دے بچیاں نو اچھا کہنا او دے خاندان دیاں تعریفاں کرنا او دی برادری تے قبیلے نہ محبت کرنا ہے تے اے وچت دے وچ آ کے بندہ آندا چودھری دس نہ کی چاہنا ہے اے لگا چودھری جی تیرے ڈیرے تے آنا وا تیرے دروازے تے آنا وا منو خیر پہ جاندی ہے رب ذوالجلال دی قسم ہے اللہ کرے اللہ دے دردا تینوں مینوں منگتا فقیر بنا دے تے بندہ رب دے سامنے کھلوتا ہے اللہ دی تعریف کردا ہے او دی حمد بیان کردا ہے او دی ثنا پڑھدا ہے اس مالک نو رو رو کے منواندا ہے تے آندا کی ہے الحمدللہ رب العالمین رب دی تسبیح بیان کردا ہے تعریف اپنے خالق دی کردا ہے اے کتھے بیٹھا ہے مسجد مکی اندر بیٹھا ہے فیصل آباد دی کسے مسجد ادارے دے اندر بیٹھا ہے اللہ اپنے فرشتیاں دے اندر بیٹھے ہیں تے رب اپنے فرشتیاں مخاطب کر دے ہیں اے میرے ملائکہ جی اللہ جی کی آڈر ہے اللہ فرماندے نے ویکھو میرا بندہ رات دی بیوی
بھی سو گئی, یہ رشتہ دار بھی سو گیا, یہ برادری بھی سو گئی, یہ چاچے تے مامے بھی سو گئے, یہ قبیلہ تے لو لشکر بھی سو گیا ہے. ہن میرے سامنے بیٹھا, میرے سامنے انج قیدی بن کے کھلوتا ہے. اللہ تینوں مینوں کھلون دی ہمت توفیق نصیب فرما دے, تے جڑا کھلو جاندا ہے اللہ دنیا آخرت دیاں کامیابیاں عطا فرمان دے میں. اللہ فرشتیاں نوں مخاطب کر دے میں, اے میرے فرشتیو دیکھو میرا بندہ میری تعریف کر دے, میری پاکی بیان کر دے. بندہ کی آندا الحمدللہ رب العالمین. اللہ تعریفاں تیرے واسطے تے آسمان تے رب فرشتیاں نوں کی آندا. اللہ فرماندے نے حامدانی عبدی, حامدانی عبدی, تے پھر کی آندا الرحمن الرحیم, الرحمن الرحیم. فرمایا اسنا علی عبدی مالک یوم الدین, مالک یوم الدین. اللہ فرمان دینے حامدانی عبدی. ماشاءاللہ شاک تشریف لائے میں اپنی بات نو انشاءاللہ 5-7 منٹ دے اندر مختصر کرنا چاہنا, اور میں اللہ دی رحمت نہ گل مکانا چاہنا, کسے اسٹیج تے توانو پہنچانا چاہنا. نعرہ تکبیر, مولانا خالد بجان صاحب. الحمدللہ فاضل نوجوان خطیب اسلام تشریف لائے میں انشاءاللہ جڑیاں باتاں کیتیاں نا انہاں دا ترجمہ تہاڈی تے اپنی بولی اندر بیان کر کے بات نو مکاواں گا. تے بندہ کی آندا الرحمن الرحیم. اللہ فرماندے نے اسنا علی عبدی مالک یوم الدین. اللہ فرماندے نے مجدنی عبدی, اور میرے بندے نے منو پکارے آئے ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. اللہ جو نماز اندر منگے, آخر دعوان الحمدللہ.